إن الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وبارك وسلم كما تحب وترضى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما رحمت دا جے بوہا کھلا آوازان آریاں لا تقنطوا من رحمت اللہ. یہ دیا تھوڑی آواز کھولو. ہاں پہلا واہ آواز سی تو ہون تے لگدا خرے میں ہی بولدا پیا کلا. بولدا کلا ہی پیا ہاں. اچھا وہ خیر پتہ لگ گیا. جزاکم اللہ. رحمت دا جے بوہا کھلا آوازان آریاں پوریاں لوڑاں کردہ اللہ جے ساریاں پوریاں لوڑاں کردہ اللہ جے ساریاں رحمت دا جے بوہا کھلا اللہ دے حبیب نے اللہ اگے فریاد کیتی اللہ نے اسے ویلے پوری مراد کیتی اللہ دے حبیب نے بدر دے میدان دا تصور ذہن چ لے کے آؤ. اللہ دے حبیب نے اللہ اگے فریاد کیتی اللہ نے اسے ویلے پوری مراد کیتی. نوری ملائک آگے اور نوری ملائک آگے بن کا تاریاں نوری ملائک آگے بن کا تاریاں پوریاں لوڑاں کردہ اللہ جے ساریاں رحمت دا جے بوہا کھلا. او مچھلی دے پیٹ اندر یونس نے پکاریا اللہ نے رحمت کر کے لایا چاپاریا مچھلی دے پیٹ اندر یونس
یونس نے پکاریا اللہ نے رحمت کر کے لایا جا پاریا یونس نے اللہ دیا حمداں پکاریاں یونس نے اللہ دیا اور یونس نے اللہ دیا رحمتاں پکاریاں پوریاں لوڑاں کردہ اللہ جے ساریاں رحمت دا جے بوہا کھلا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ السلام توجہ فرمانا حضرات نبی علیہ السلام دی زندگی مبارک 8 سال تے 4 مہینے دی ہوئی عرب دے اندر خشک سالی قحط سالی آ گئی بیت اللہ دے متولی سارا دن بیت اللہ دے برانڈیاں دی اندر بہ رہندے آسمانہ وال تک دے گھاٹا کدوں چھان بدل آن می پوے سورج ڈوبدا گھراں نوں ٹر جاندے ایک سیانہ بندہ آیا آ کر کے کہنے لگا سردار جی کی گل ہے اہمی نہیں پیندا آندہ اس طرح کرو آ جڑے 360 اندر رکھے جے بیت اللہ دے اندر او کوئی پنڈارا چاڑو کوئی نظر و نیاز دو کوئی کھانے پکاؤ انواع قسم دے اگے رکھو توجہ کرے جے بات دی گہرائی چ جایا جے انواع قسم دے کھانے پکائے لیا کر کے انہاں ہتھاں دے تراشے ہوئے بتاں دے سامنے رکھ دیتے تے بولو اے ہتھاں دے تراشے بت کھان دے اور بولو اے کھان دے اگلا دن چڑھیا نہ بدل آئے نہ می پیا پھر سیانہ بندہ کہنے لگا کہ میری منو او عبداللہ دی جیڑی نشانی ہے جیدہ نام ہے محمد جتنا مجمع اتنا عظیم الشان ہے اتنا درود بھی اعلیٰ پڑھو جناب محمد صلی اللہ علیہ السلام اے انہوں تو ہی جا کر کے کہو او دعا کرے اے سرداران قریش سرداران مکہ ابو طالب دے در دولت تے ٹر پہ جا کے کنڈی کھڑکائی نا سردار ابو طالب بھی خیر ہے وے بڑے جڑ کے آئے جے کہنے لگے کہ تیرا پتیجہ کتھے وے محمد علیہ السلام کی کہنا ہے اے او دے کولو دعائی کرائیے اللہ می پا دوے ابو طالب اپنے پتیجے نو نال لے کے ٹر پہ تے قربان جاواں تے لکھ وار قربان جاواں آمینہ دے لال پہ کرے حسن و جمال صاحب شرف و کمال اور پوری امت دے غمخار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دی عمر مبارک 8 سال تے 4 مہینے دیئے تے نبی پاک صلی اللہ علیہ السلام نکے نکے قدمانہ ٹور پہ بڑے بڑے جبیاں کبیاں والے سرداران قریش پاک پیغمبر علیہ السلام دے پیچھے چل دے جا رہے ہیں تے اللہ دے نبی علیہ السلام انج کر کے ملتزم دا دروازہ ہے تے ملتزم دے دروازے دے نال بیت اللہ دی کاندے میرے سونے محمد دی کاندے صلی اللہ علیہ وسلم بیت اللہ دی کاند سونے نبی دی کاند جدو آپس دے اندر دونوں مل گئیاں حضرات توجہ فرمانا تیرے میرے پاک پیغمبر علیہ السلام دی سیرت کی ہے نبی پاک علیہ السلام اندر 360 بت پے ہوئے نے اینا ساریاں نے کڑ کے رکھے نے لیکن نبی پاک علیہ السلام نے اینا بتاں دے کولوں مدد نہیں منگی اینا بتاں دے اگے گیرا
बेजारियां नहीं कीतियां। अल्लाह दे घर दी दीवार दे नाल अपनी कमर ला के बैतुल्लाह दी कंध दे नाल नबी पाक अपनी कंध ला के बह गए ते इंज करके आसमाना वाल हाथ चुके ने। हजरात तवज्जो फरमाना, सोने नबी ने मासूम हत्थां नू चुकिया ते बोलो किस अगे? रब्बुल आलमीन दे अगे। नबी अलैहि सलातु वस्सलाम इंज करके जुबान हाल तो दुआ कर रहे ने, अल्लाहुम्मा सकी इबादका व बहाइमका व नशुर रहमतका वही बलदकल मय्यत। अल्लाह सोने जानवर भी प्यासे ने, अल्लाह इंसान भी प्यासे ने, ए मर्द ते औरतां बच्चे भी प्यासे ने, अल्लाह तेरी जमीन भी प्यासी है। अल्लाहुम्मा सकी इबादका व बहाइमका व नशुर रहमतका वही बलदकल मय्यत। अल्लाह सोने अपनी रहमत दी बरखा नाज़िल फरमा दे, अल्लाह रहमत दी बारिश नाज़िल फरमा दे। हज़रात तवज्जो फरमाना, नबी पाक सल्लल्लाहु अलैहि सलातु वस्सलाम अपने मासूम हत्थां नू अजे चेहरे ते नहीं फेर दे। बड़े बड़े मक्के दे मुशरक, ए मक्के दे सरदार खड़े ने। नबी पाक अलैहि सलातु वस्सलाम अपने मासूम हत्थां नू इंज करके चेहरे दे करीब अजे लैके नहीं आउंदे। आसमाना ते बदल छा गए और जिदों बदल छाए ना, इधरों नबी पाक ने अपने चेहरे ते हाथ फेरिया, इन्ना मीह वरना शुरू हो गया। 8 दिन ते 7 रातां मीह पैंदा रहा। हजरात सोने नबी ने इब्तदा दी जिंदगी दे अंदर इन्ना बुत्तां दी बेजारी दा ऐलान कीता। मंगया ते बोलो किस कोलों? आई मेरे नबी दी सीरत तवज्जो कीजिए, थोड़ा जा अगे ले चला कि मेरे पाक पैगंबर अलैहि सलातु वस्सलाम जिस वक्त नबूवत दा ताज मेरे अल्लाह ने अता फरमाया, फरमाया सोनिया महबूबा मलकुर रसूल बनना चाहते जे या इबादुर रसूल बनना चाहते जे? नबी अलैहि सलातु वस्सलाम नू अल्लाह फरमा रहे ने, बादशाह रसूल बनना चाहते जे या बंदा रसूल बनना चाहते जे? नबी अलैहि सलातु वस्सलाम ने जिबरील दे नाल मशावरत की थी। जिबरील आंदा है सोनिया इबादुर रसूल बन जाओ, जिन्ना चुक जाओगे उन्नियां सरफराजियां अल्लाह चौकियां अता करेगा। फिर अल्लाह ने किनियां सरफराजियां अता फरमाइया? तवज्जो, लिकुल्ली नबिय्यिन फिल अनआमि फजीलतुन व जुमलतुहा मजमूअतुन लिमुहम्मदी। हजरात मेरे पाक पैगंबर नू अल्लाह ने कितनी सरफराजियां अता फरमाइया। आदम दी अनाबत भी होए, नूह दी इस्तकामत भी होए, इब्राहिम दी खिल्लत भी होए, इस्माइल दी हिलमत भी होए, इदरीस दा दरस भी होए, जकरिया दा जिक्र भी होए, सुलेमान दी बादशाहत भी होए, इब्राहिम दी खिल्लत भी होए, इदरीस दियां दुआवां भी होन, इलियास दी इल्तजा भी होए, याकूब दी बसीरत भी होए, अयूब दा सबर भी होए, यूसुफ दा हुसन भी होए, मूसा दी कलीमी भी होए, ईसा दा ज़ुहद भी होए। इन्ना सारियां चीज़ां नू यकजा करके गुलदस्ता बना के उन्वान दे दो मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। हजरात मैं ऐलान करांगा, बरमला डंके दी चोट ऐलान करांगा, अपने अकाबिरीन दी मौजूदगी दे अंदर, मौलाना सरदार आबद साहब दी मौजूदगी दे अंदर, कारी हनीफ पट्टी साहब दी मौजूदगी दे अंदर, राना अफजल साहब दी मौजूदगी दे अंदर, भाई सलीम दी मौजूदगी दे अंदर, हजरात मैं अपने वीर मोहसिन हमीद दी मौजूदगी दे अंदर इस बात दा ऐलान करांगा, मेरा अकीदा, मेरी जमात दा अकीदा नोट करो, मेरी असलाफ दा अकीदा नोट करो, मेरे अकाबिरीन दा अकीदा नोट करो।
کعبہ دے رب دی قسم آدم دی انابت ایک پاسے نوح دی استقامت ایک پاسے ابراہیم دی خلت ایک پاسے اسماعیل دی حلمت ایک پاسے ادریس دا درس ایک پاسے زکریا دا ذکر ایک پاسے سلیمان دی بادشاہت ایک پاسے عیسیٰ دا زہد ایک پاسے موسیٰ دی کلیم ایک پاسے یعقوب دی بصیرت ایک پاسے ایوب دا صبر ایک پاسے 1.25 لاکھ نبیاں دی جماعت ایک پاسے 1.5 لاکھ صحابہ دی جماعت ایک پاسے تابی ایک پاسے تبع تابعین ایک پاسے آئمہ دین ایک پاسے اتقیاء ایک پاسے صلحاء ایک پاسے صالحین ایک پاسے محدثین ایک پاسے معلمین ایک پاسے متعلمین ایک پاسے اور پیران دی جماعت اولیاء دی جماعت ایک پاسے کعبہ دے رب دی قسمے ساری خدا دی خدائی ایک پاسے وہابیاں دا پیر محمد کلہ ایک پاسے صلی اللہ مل کر کے صلی اللہ علیہ السلام فرمایا سونیا محبوبہ عباد الرسول بن جاؤ سونے نبی علیہ السلام توجہ میرے نبی عباد الرسول پوری رات رب العالمین دے اگے قیام دے اندر گزر جائے سونا نبی عباد الرسول کمر جھکیے سونے نبی دی عباد الرسول ماتھا رب العالمین دے قدمہ دے اندر تیرا میرا نبی عباد الرسول بیت اللہ دا طواف کر رہے نے لبیک اللہم لبیک دا تلبیہ ترانہ نکارہ بجا رہے نے میرے پاک پیغمبر عباد الرسول رمضان دے روزے رکھ رہے نے روزے رکھن دے باوجود جنگا لڑدے پہ نے سونے نبی عباد الرسول زکاة دے رہے نے میرے پاک پیغمبر عباد الرسول صدقہ و خیرات کر رہے نے سونے نبی عباد الرسول یتیمہ دی کفالت کر رہے نے میرے پاک پیغمبر عباد الرسول بیوامہ دی کفالت کر رہے نے سونے نبی عباد الرسول حضرات رب العالمین دے اگے کمر جھکائیے میرے اللہ نے اتنی سرفرازیاں عطا فرمائیاں فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی اللہ نے اتنی سرفرازیاں عطا فرمائیاں کہ سید الملائکہ جبریل فرشتیاں دا سردار اج میرے محمد دے قدمہ دے اندر کھڑا ہے کہو صلی اللہ علیہ وسلم پھر میں کیوں نہ کہاں اللہ نے کتنیاں سرفرازیاں عطا فرمائیاں اوے عرض کی تی جبریل جا سونے نو آکے چلو آ کر رب دا پیغام آ گیا ہے عرض کی تی جبریل جا سونے نو آکے چلو آ کر رب دا پیغام آ گیا ہے سواری لی در پہ ہے براق آیا تے واگاں پھڑن لئی غلام آ گیا ہے عرض کی تی جبریل جا سونے نو آکے چلو آ کر رب دا پیغام آ گیا ہے سواری لی در پہ ہے براق آیا سواری لی در پہ ہے براق آیا تے واگاں پھڑن لئی غلام آ گیا ہے جا اقصاچ پہنچے میرے آقا پیارے جا اقصاچ پہنچے ساڈے محمد پیارے کھڑے سن نبی انتظاری چ سارے تا جبریل نبیاں نو اعلان کیتا تا جبریل نبیاں نو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے
سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ اللہ نے اتنیاں سرفرازیاں عطا کیتیاں، عباد الرسول، سونیا عباد الرسول بن جاؤ۔ فرمایا اللہ نے کتنی سرفرازی عطا کی تھی، فرمایا کہ خدا تو تھلے پوری کائنات تو اتے ورفعنا لک ذکرک، کون سوہنا محمد، مل کر کے صلی اللہ علیہ السلام۔ حضرات توجہ کیجئے، فرمایا محبوب جی تسی عباد الرسول؟ ہاں اللہ جی میں عباد الرسول ہے۔ فرمایا میں ہون اپنی عزت و کبریائی، الوہیت و وحدانیت و یکتائی دی قسم تسی عباد الرسول دے، میں رہندی دنیا تک قرآن دے وچ تو ہاڑی امت دے بارے کہہ دوں گا کی وَعِبَادُ الرحمن، پھر کہہ دو ادھر اللہ ملا ٹھنڈا ہے، اچھی کہو سبحان اللہ۔ حضرات توجہ، وَعِبَادُ الرحمن، سونا نبی عباد الرسول تے فرمایا کہ تیرے امتی وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الجاہلون قالوا سلاما والذین یبیتون لربہم والذین، اور مومنہ دیاں نشانیاں اور صفتاں نبی دے امتی دیاں، والذین یبیتون لربہم سجدا وقیاما والذین یقولون ربنا صرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما۔ حضرات توجہ کیجئے، وقت اجازت نہیں دے رہا، جڑی میں ابتدا دے اندر آیت تلاوت کی تھی ہے، فرمایا رب العالمین نے، حضرات توجہ کیجئے، الف لام میم تو لے کے والناس دی سین تک قرآن پڑھ لے، قرآن دی سٹڈی کر لے، قرآن نو غوطہ زن ہو لے، قرآن دی منزل بمنزل پڑھ لے، قرآن دیاں 114 سورتاں دی تلاوت کر لے، قرآن دے 540 رکوعاں دا مطالعہ کر لے، کعبہ دے رب دی میں قسم اٹھا کے آنا ہاں۔ حضرات توجہ کرو، آندے اہل حدیث درود نہیں پڑھ دے، کعبہ دے رب دی قسم اسی درود بھی پڑھ دے، سلام بھی پڑھ دے ہاں، لیکن کم او کر دے ہاں جیدے تے مہر لگی ہے محمد الرسول اللہ دی علیہ السلام۔ حضرات توجہ کیجئے کہ ساڈا محور تے مرکز مکہ تے مدینہ ہے، کعبہ دے رب دی قسم مکہ مدینہ اسی چلیں گے، ڈائریکٹ حوض کوثر تے انشاءاللہ پہنچا گے۔ حضرات مکہ اور مدینہ سونے نبی دا شہر ہے، حوض کوثر سونے نبی دا ہے تے سونا نبی ساڈا ہے، اسی سونے نبی دے امتی ہاں۔ توجہ کیجئے حضرات، پورے قرآن دی سٹڈی کر لو، قرآن دی ورق گردانی کر لو، کیتے قرآن دے اندر اے الفاظ نہیں ملن گے کہ کائنات دے اندر اس جہان رنگ و بو دے اندر زندگی بسر کرنے والو، میں نماز ادا کرتا ہاں تسی بھی نماز ادا کرو، کیتے بھی رب العالمین نے نہیں کیا میں زکاة دینا ہاں تسی بھی زکاة دو، کیتے بھی احکم الحاکمین نے اس بات تو آگاہ نہیں کیتا کہ میں رمضان دے روزے رکھتا ہاں تسی بھی روزے رکھو، کیتے بھی علا کل شیء قدیر نے نہیں آکھیا کہ میں جناب بیت اللہ دا طواف کرتا ہاں تسی بھی طواف کرو، اور کیتے بھی فعال لما یرید رب العالمین نے نہیں کیا میں نکاح کرتا ہاں تسی بھی نکاح کرو، میں جہاد کرتا ہاں تسی بھی جہاد کرو۔ حضرات کتے نہیں ملے گا، ایک رب العالمین دا عمل ہے تینو قرآن دے اندر ملے گا،
آسمانہ دا رب کہندے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنو، فرمایا اس جہان رنگ و بو دے اندر زندگی بسر کرنے والوں میں اپنے نبی تے درود پڑھتا ہاں، میرے فرشتے بھی پڑھتے نے، اور ایمان والیو تسی بھی پڑھو۔ حضرات پھر میں قرآن کی سٹڈی کی تھی، میں قاری حنیف پٹی صاحب، مولانا سردار عابد صاحب، حضرات احمد اقبال شہین صاحب وہ بھی آ گئے نے۔ اللہ یہ جدوں ہوندا چھیکڑا ہی ہوندا، اللہ خیر کرے۔ توجہ فرمایا جے، دراصل نا جدوں بڑا مولوی بن جاندا ہے نا وہ آندا میں چھیکڑے ہی جاواں خیر صلاح ہون، چنگی میری نا گڈی چڑھی پئی ہے، اللہ کرے دی گڈی ہور چڑھ جاوے۔ توجہ فرمایا جے، تھکتے نہیں گئے؟ پکی گل ہے حضرات، توجہ صرف میں دو باتاں عرض کرنی ہے، پلے بنے آجے۔ پاک پیغمبر جناب محمد، ذرا میرے وال تک کے سارے درود و سلام پڑھو، جناب محمد صلی اللہ علیہ السلام۔ میں قرآن دی ورق گردانی کی تھی، یہ قرآن دے اندر مینو 88 مقامات ملے نے، 88 مقامات رب العالمین نے لفظ آمنو دا استعمال کیتا ہے، 88 مقامات تے فرمایا یا ایھا الذین آمنو، او ایمان والو، او ایمان والو، او نبی دی امتیو۔ اللہ جی کی آرڈر ہے؟ فرمایا تسی بھی اپنے سونے نبی تے درود و سلام پڑھو۔ حضرات اللہ دا درود کیڑا ہے؟ فرمایا میں اپنے سونے لاڈلے پیغمبر دیاں رفعت و بلندیاں پروازاں انج کر کے بیان کردہ جاننا، میں رب دا ایہوئی درود ہے، میرے فرشتے میرے سونے محمد دا دیدار کردے نے، انہاں دا ایہوئی درود ہے۔ تے حضرات مومنہ دا درود و سلام کیڑا ہے؟ حضرات توجہ کیجئے، جڑا سونے نبی تے درود و سلام نہیں پڑھدا او بندہ لعنتی ہے، اس بندے تے نبی دی لعنت ہے، جبریل دی لعنت ہے، اللہ دی لعنت ہے۔ نبی علیہ السلام نے، جبریل نے دعا کیتی سی، منبر تے کھڑے ہو کے پاک پیغمبر نے آمین آکھیا سی، جڑا نبی پاک تے درود و سلام نہیں پڑھدا او دے تے اللہ دی لعنت، فرشتیاں دی لعنت، سونے نبی دی لعنت۔ حضرات توجہ کیجئے، اس سونے نبی تے کتنا درود پڑھیے۔ کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ السلام فرما گئے، انج کر کے میرے پاک پیغمبر دا ایک پروانہ آیا، آ کر کے آندہ یا رسول اللہ علیہ السلام، میں جس وقت رب العالمین دے اگے مناجات کردہ ہوا، جس وقت دعاواں منگدہ ہوا، سونیا محبوبہ ایک حصہ تو ہاڈے تے درود پاک پڑھدا ہوا، تے اللہ دے نبی جی میں 3 حصے اپنے اپنے اہل و عیال واسطے رب العالمین دے کولوں منگدا ہوا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے لے، اے ابی بن کعب رضی اللہ تعالی عنہ، اگر تو زیادہ میرے تے درود پاک پڑھے تیرے واسطے بہتر ہے۔ پیارے ابی فرمان لگے، اللہ دے نبی علیہ السلام میں دعا دے 2 حصے کراں گا، ایک حصہ تو ہاڈے تے درود پاک پڑھاں گا تے ایک حصہ اپنے واسطے منگاں گا۔ فرمایا ابی زیادہ درود پاک پڑھے تیرے واسطے بہتر ہے۔ پیارے ابی فرماندے لے، اللہ دے نبی علیہ السلام میں 3 حصے تو ہاڈے تے درود پاک پڑھاں گا، ایک حصہ اپنے اپنے آل و عیال واسطے منگاں گا، اپنے کاروبار مال و متا واسطے منگاں گا۔ تے نبی پاک علیہ السلام دی زبان نبوت نے حرکت فرمائی، فرمایا ابی زیادہ درود پڑھے تیرے واسطے بہتر ہے۔ حضرت ابی بن کعب فرماندے نے رضی اللہ تعالی عنہ، سونیا محبوبہ میں اپنے واسطے، اپنی بیوی بچیاں واسطے، اپنے اہل و عیال واسطے، ماپیاں واسطے کچھ بھی نہیں منگدا، تو ہاڈے تے درود سلام ہی پڑھدا جاواں گا۔ حضرات گل میری نہیں، کسے بڑے دی بات نہیں جے، اے دیتے مہر مدینے والی سرکار دی لگی ہے۔ نبی پاک علیہ السلام فرمان دے لے، ابی تم ہی سن لے، قیامت دیاں در و دیواراں تک آن والے میری امت دے مرد امت دیاں عورتاں بھی سن لے۔ فرمایا جیڑا بندہ جیڑی عورت میرے تے چل دا پھر دا اٹھ دا بیٹھ دا، فرمایا درود و سلامی پڑھ دا رہے، اللہ بن منگیوں سب کچھ عطا کر دے گا۔ ان
ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے ہیں جیڑا ایک دفعہ سونے نبی تے درود پاک پڑھ دے اللہ 10 رحمتاں نازل کر دے لے، 10 درجے بلند کر دے لے، 10 گناہ معاف کر دے نے۔ جیڑا 10 مرتبہ درود پاک پڑھ دے اللہ 100 رحمتاں نازل کر دے لے، 100 اس بندے دے گناہ معاف کر دے نے، 100 برکتاں نازل کر دے لے۔ جیڑا 100 مرتبہ پڑھ دے میں تے سیاستہ دیاں کتاباں دے اندر ورگردانی کر کے اس نتیجے تک پہنچے آوا۔ نبی علیہ السلام فرماندے نے سب تو افضل و اعلیٰ درود ابراہیم ہے، تے جیڑا بندہ چاہندا ہے میں مختصری درود پاک پڑھا فرمایا سب تو چھوٹا درود ہی پڑھدا رہے اللہم صلی علی محمد، سارے مل کے پڑھو اللہم صلی علی محمد، اللہم صلی علی محمد صلی اللہ علیہ وسلم۔ سب تو چھوٹا درود پاک اے وے۔ پھر نبی علیہ السلام نو صحابہ دے نے محبوب جی اسی تے درود پاک پڑھن دیاں گلاں سن لیاں، اللہ دے نبی جی سلام کس طرح پڑھیے؟ فرمایا کہ نماز دے اندر تسی سلام پڑھ دے جے السلام علیکہ ایہا النبی، تے فرمایا دجا سلام کیڑا ہے؟ فرمایا صلی اللہ علیہ وسلم۔ اور ویرو صلی دے مانا درود جے، صلی دا مانا درود جے، وسلم دا مانا سلام جے۔ فرمایا چل دے پھر دے پڑھیا جے صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ حضرات ہون میں آخری گلنا کرا، تیرے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے لے فرمایا جیڑا بندہ روزانہ 1000 مرتبہ میرے تے درود پاک پڑھ دے، روزانہ 1000 مرتبہ میرے تے درود پاک پڑھ دے، فرمایا جس وقت انج کر کے موت دیاں کڑیاں آن گیاں، سکرات دیاں کڑیاں آن گیاں، آخری ویلا آ گیا ہے، اے بندہ دنیا تو جا رہا ہے، ادھر ماں بیٹھی ہے، بیوی 4 پائی دے پینداں وال بیٹھی ہے، انج کر کے بچے سجے کھبے نے، کعبہ دے رب دی قسم ہے، ایڈے ڈاڈے سخت سپاہی رب دے فرشتے موت دے آئے نے، کسے دے رونے تونے وال نہیں ویندے، کسے دی آہو بکا وال نہیں ویندے، اور کسے دے جناب کسے اتے ترس نہیں کھاندے۔ آج اے آئے نے تے مار مروڑ کے اے لے چلے نے، انج کر کے سارے دیاں ساریاں اے دنیا دیاں عیش و عشرتاں ایتھے رہ گئیاں نے۔ حضرات توجہ فرمانا، ایتھے بیٹھ نہیں رہنا یار پیاریاں نے، ٹہ جانے محل چوباریاں نے، ایتھے بیٹھ نہیں رہنا ماں پیو پیاریاں نے، ٹہ جانے محل چوباریاں نے، ایتھے کاواں وانگ بس ہیرائے 2 دن دائی ہیرا پھیرائے۔ اور میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دائی اکو پھیرائے، ایتھوں نظرہ بچا کے ٹور چلیے ساڑا اگلا سفر لمبیڑا ہے، جاوے کا تو قبران دی وادی نو اس دنیا دی بربادی نو، اے ٹیر قبران دے اچیرے نے، اے ٹیر مٹی دے اچیرے نے، اے دے تھلے واس دے کیڑے نے، کچھ تیرے نے کچھ میرے نے، اے اجڑیاں دا ڈیرا ہے۔ اور میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دائی اکو پھیرا ہے، آمینہ دے لال پیغمبر بے مثال بدر الدجا صدر العلا شمس الزہا سر چشمہ صبر و رضا منبع رشد و ہدا صاحب کعبہ قوسین او ادنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام فرمان دے لے جیڑا بندہ جیڑی عورت 1000 مرتبہ روزانہ درود پاک پڑھ دے لے، فرمایا انج کر کے موت دیاں کڑیاں آ گئیاں، اکھاں تارے لگ گئیاں نے، فرمایا میرا اللہ اونی دیر تک اے دی فرشتے جان نہیں کڈن گے جب تک اس بندے نو دنیا دے اندر جنت دا منظر اللہ وکھا نہ دوے۔
آخر الدعوانا الحمدللہ رب العالمین.